بسم الله الرحمن الرحيم. عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاسجدوا لله واعبدوا. وقال النبي صلى الله عليه وسلم: أقرب ما يكون العبد من ربه وهو ساجد فأكثر الدعاء. واجب الاحترام سامعین محترم، تو صحابہ کے سامنے جرنیل حدیث خطیب پاکستان میرے استاد محترم شیر پنجاب حضرت مولانا منظور احمد صاحب حافظہ اللہ تشریف فرما ہیں، اور شاعر اسلام مبلغ اسلام حضرت مولانا منظور احمد صاحب وہ بھی توڑے سامنے تشریف فرما ہیں. انشاءاللہ جاندار اور شاندار خطابات ہونے والے. میرے بھائی، ہر انسان دی خواہش ہوتی ہے کہ اللہ میں جنت عطا کر دے وے. اسی نمازہ پڑھنے ہیں، روزے رکھنے ہیں، صدقے خیرات دینے ہیں، اللہ راضی ہو جائے اور اپنی جنت عطا کر دے وے. بیت اللہ دا حج کرنے ہیں، اللہ راضی ہو جائے اپنی جنت عطا کر دے وے. ٹھیک اسی طرح ساڑی بھی خواہش ہے، ساڑی بھی تمنا ہے جویں آمینہ دے لال علیہ السلام دے صحابہ دی تمنا سی. میں صدقے تے قربان جاواں، لاہور دے باسیا قرآن و سنت دے پروانے آمینہ دے لال علیہ السلام دے صحابہ دی تڑپ کیسی، محبت کیسی، اور جنت حاصل کرنے واسطے کس کس انداز دے اندر آمینہ دے لال علیہ السلام دے کلو سوال کر کے تے جنت منگی ہے. اللہ کلو دعاواں آمینہ دے لال علیہ السلام کلو دعاواں کروا کے اللہ کلو جنت حاصل کی دی ہے. ایک دن میرے تے تیرے پیرو پیغمبر جناب محمد علیہ السلام آپ دے صحابی سیدنا ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر دے صحابی نے آپ دے نال محبت کرنے والے، پیار کرنے والے فرماتے نے میں ایک رات آمینہ دے لال علیہ السلام دے نال گزاری. رات دے وقت میرے پاک پیغمبر بیدار ہوئے نا، میں آپ کو قضائے حاجت واسطے پانی لیا کے دیتا. میرے پاک پیغمبر علیہ السلام کو وضو کروایا. اللہ دے نبی علیہ السلام فرماتے نے اے ربیعہ مانگ لے کی مانگنے سوال کرنا، میں اللہ کو دعا کر کے تینوں مل جائے گا. سبحان اللہ سبحان اللہ. میں صدقے تے قربان جاواں. میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دی تمنا کی ہے. اے سوال نہیں کیتا کہ اللہ دے نبی جی دعا کر دیو مینوں مال مل جائے، دولت مل جائے، کوٹھیاں تے مربے مل جائے. نہیں، طلب کس چیز دی ہے؟ فرماتے نے اللہ دے نبی جی دعا کر دیو اللہ جنت دے اندر مینوں تہاڈا ساتھ عطا کر دے وے. تے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے وَأَعِنِّي عَلَىٰ نَفْسِكَ بِكَثْرَةِ السُّجُودِ
سجدے کرے گا میں اللہ کو دعا کروں گا اللہ تینوں جنت دے اندر میرا ساتھ عطا کر دے گا نوافل دی کتنی بڑی فضیلت ہے سجدے کرم دی کتنی بڑی فضیلت ہے صحیح مسلم دے اندر حدیث موجود ہے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث بیان کرنے والے آمینہ دلال علیہ السلام نے فرمایا ہے اے میرے صحابہ میرا امتی جدو رب دے قرآن دی تلاوت کر دے قرآن پڑھ دے جدو سجدے والی آیتیں پہنچ دائے پڑھن والا سنن والا سجدے دے اندر بہ جاندا ہے سجدہ کر دے شیطان لین جیڑا ہے ایک طرف ہو جاندا ہے چیخ دے چلاندا ہے چیخاں ماردا ہے ہائے ہائے میں تباہ ہو گیا میں برباد ہو گیا اللہ نے آدم دے بیٹے نو سجدے دا حکم کیتا ہے اونے سجدہ کر لیا تے اللہ نے جنت عطا کر دیتی ہے اللہ نے مینوں سجدے دا حکم دیتا میں نافرمانی کیتی میرا ٹھکانہ اللہ نے جہنم بنا چھڑیا ہے اللہ اکبر اللہ میرے نبی علیہ السلام دے صحابی سیدنا صوبان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے صحیح مسلم دے اندر حدیث موجود ہے پاک پیغمبر علیہ السلام نو سوال کیتا ہے اللہ دے نبی جی کوئی ایسا عمل دس دے ہو جڑا میں عمل کراں اللہ میرے گناہاں نو معاف کر دے اللہ میریاں نیکیاں دے اندر اضافہ کر دے اللہ جنت دے اندر میرے دراجات بلند کر دے لاہور دے باسیا قرآن و سنت دیا پروانیا آمینہ دلال علیہ السلام نے نیکیاں دے اندر اضافے دا عمل دسے ہے جنت دے اندر دراجات بلندی دا میرے پاک پیغمبر عمل دسن لگے نے گناہاں دی معافی دا عمل دسن لگے نے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے صوبان پھر کثرت نال سجدے کیتا کر تو سجدہ اللہ دے سامنے کرے گا ایک سجدے دے بدلے اللہ تیرے گناہ نو معاف کر دے گا اللہ نیکی دے اندر اضافہ کر دے گا تے اللہ جنت دے اندر درجہ بلند کر دے گا سبحان اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دی ایک اور حدیث سن لے آمینہ دلال علیہ السلام فرماندے نے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث بیان کرنے والے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اقرب ما یکون العبد من ربہ وہو ساجد فاکثر الدعاء اے میرے صحابہ انسان اللہ دے سب تے زیادہ قریب ہو دے جنہوں سجدے دی حالت دے اندر ہوندے تے سجدے دے اندر عمل کیڑا کرنا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے کثرت نال سجدے دے اندر اللہ کو دعاواں کیتیاں کرو اللہ کو سوال کیتا کرو اللہ اکبر اللہ کیسی جنت واسطے عمل تیرے پاک پیغمبر علیہ السلام نے دسے نے وہ کیسی جنت ہے جدے حصول واسطے جدے طلب واسطے آمینہ دلال علیہ السلام نے محنتاں کیتیاں عبدہ علیہ السلام دے صحابہ نے میرے پاک پیغمبر علیہ السلام دے کولو دعاواں کیتیاں نے آج اسی بھی عبادات کرنے اس جنت حصول واسطے وہ جنت کیسی ہے آپ ایک صاحب دل نے کتنا پیارا نقشہ کیتے ہے فرماتے ہیں وچ جنت دے عجب نظارے ہونگے وچ جنت دے عجب نظارے ہونگے او دی رحمتاں دے چل دے فوارے ہونگے وچ جنت دے عجب نظارے ہونگے او دی رحمتاں دے چل دے فوارے ہونگے
بجی ہوئی مچھی دے مہمانی ہوئے گی صدا رہن والی جوانی ہوئے گی بجی ہوئی مچھی دے مہمانی ہوئے گی صدا رہن والی جوانی ہوئے گی ذائقے مچھی دے لذیذ دے گرارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے داڑھی مجھ کرو شکل پہ نیاز ہوئے گی داڑھی مجھ کرو شکل پہ نیاز ہوئے گی حسن یوسف دا داؤد دی آواز ہوئے گی بدیاں سال